الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود. الآية. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ رب العزت نے اپنے آخری پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جڑے جانسار صحابہ عطا کیتے اللہ پاک نے چن کے عطا کیتے. اللہ دے چنے ہوئے او بندے ہن جڑے نبی دے صحابہ بنے جے نبی دی خاطر اپنا سب کچھ قربان کیتا. صحابی اس شخصیت نو آدے ہیں کہ جس نے ایمان دی حالت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحبت اور سنگت اختیار کی تھی ہوئے. دیکھنا شرط نہیں ورنہ کئی صحابہ نابینا بھی ہن انہاں دی نظر کو نہیں. بیٹھے ہون نبی دی محفل وچ ٹرے ہون نبی دے نال کسی سفر وچ سنگت اختیار کی تھی ہوئے نبی دی ایمان دی حالت دے اندر اور ایمان دی حالت دے اندر ہی وہ دنیا تو رخصت ہوئے ہوں. ایسی شخصیت نو آکھا ویندا ہے صحابی. اور اللہ دے نبیاں تو بعد مقام اور مرتبہ ہے تو نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا مرتبہ ہے. اللہ دے چنے ہوئے بندے ہیں لیکن افسوس دا مقام ہے اج اساڈے دور دے اندر چند ٹکے ٹکے دے بندے او انہاں عظیم شخصیات دے بارے بکواسات کریں نے، انہاں دے تے تنقیداں کریں نے، انہاں تے اعتراض کریں نے. تاریخ نو سامنے رکھ کے اے جی فلانے مولوی فلانے عالم دی لکھی ہوئی فلانی کتاب وچ اے گل لکھی پئی ہے جو فلانے ہنے کیتا تے فلانے ہنے کیتا، فلانی کتاب وچ گل لکھی پئی ہے فلانا واقعہ انہیں آندا ہے. جبکہ صحابہ کرام تاریخ دی شخصیات نہیں قرآن علی شخصیات ہیں. تاریخ دی شخصیات بادشاہ گزریں کئی لوگ پہلے گزریں جدے ذکر تاریخ چاندے ہیں وہ عام لوگ ہن انہاں دے خوبیاں بھی ہن تے عیب بھی ہن. صحابہ او لوگ ہیں جن کا ذکر اللہ نے اپنے قرآن وچ کیتا ہے. صحابہ قرآنی شخصیات ہیں تاریخی شخصیات نہیں. صحابہ دے مقام نو سمجھنا ہے تو قرآن نو دیکھ کے سمجھنا ہو سی. قرآن کی یاد ہے یہ نہیں دیکھنا کہ تاریخ کی یادی ہے تے فلانے کے لکھا ہے تے فلانے کے لکھا ہے. سید عنایت اللہ شاہ بخاری رحمہ اللہ انہوں دی طرف ایک قول منسوب ہے وہ فرماندے ہونے ہیں گندی مکھی بن کے صحابہ نو تاریخ دی نظر نال نہ دیکھو بلکہ شہد دی مکھی بن کے صحابہ نو قرآن دی نظر نال دیکھو.
گندی مکھی سارا جسم چھوڑ کے تے گند تے ونج باندھی جتے دانا نکلا پیو سی جتے یہ پیپ باندھی پئی ہو سی جتوں خون واندا پیو سی اتائیں ونج مکھی باسی گند تے باسی تے شہد دی مکھی او پھلاں تے باسی پھلاں دا رس چوسے سی صحابہ دے معاملے چ گندی مکھی نہ بنو کہ انہاں دے عیب لبھن دی کوشش کرو صحابہ دے اتنے کارنامے اتنا مقام جڑا قرآن نے بیان کیتا ہے اس نو چھوڑ کے تے صحابہ دے عیب لبھن دی انسان کوشش کرے دیکھن میں کوئی عیب لبھاں انہاں دی کوئی غلطیاں چنا تے گندی مکھی والا کام نہیں کرنا کہ گند تے باوے شہد دی مکھی بننا ہے صحابہ دے مقام نو قرآن دی نظر نال دیکھنا ہے صحابہ دے کارنامہ نو دیکھنا ہے انہاں دی قربانیاں نو دیکھنا ہے انہاں دے مرتبے نو دیکھنا ہے انہاں دے کردار نو دیکھنا ہے صحابہ او شخصیات کہ قرآن دی نظر نال دیکھو تو اللہ نے انہاں دا کتنا ہی مقام تے مرتبہ رکھا ہے او شخصیات جن دے بارے اللہ پاک نے اپنی رضا دے اعلان کر دیتے کہ اللہ انہاں تے راضی ہو چکا ہے اور اللہ نے فرمایا اے میں اللہ دا لشکر ہیں صحابہ چنانچہ 28 سپارے دے اندر اللہ رب العزت نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ 28 سپارہ سورۃ المجادلہ دی آخری آیت نمبر 22 فرمایا رضی اللہ عنہم اللہ انہاں سارے دے سارے صحابہ تے راضی ہو گئے ہیں تے او سارے صحابہ اللہ تے راضی ہو گئے ہیں اولئک حزب اللہ اے صحابہ اللہ دا لشکرن الا ان حزب اللہ هم المفلحون تے جڑا اللہ دا لشکر ہوندا ہے ہر میدان دے اندر کامیابی اسے نو ملدی ہے تے اے صحابہ اللہ دا لشکر ہیں کسی دنیا دے ملک دی فوج ہوئے او فوج اس ملک دا قیمتی سرمایہ سمجھی ویندی ہے اور فوج دے خلاف گل کرن دی اجازت کو نہیں ہوندی کوئی بھی دنیا دا ملک دیکھیں فوج دے خلاف گل کرن دی اجازت کو نہیں اپنے ملک کو دیکھیں لیکن گل کرو تے شام تک بندہ کو نہ مل سی تے صحابہ دے بارے اللہ نے کیا فرمایا ہے اے میں اللہ دی فوج ہے دنیا دو اصول ہے دنیا دے کسی ملک اجازت کو نہیں کہ اس ملک دی فوج دے خلاف گل کرو تے وجہ نو اللہ اپنی فوج پہ آدھا ہے اللہ انہاں دے خلاف گل کرن دی اجازت کینے دے سی قطعاً نہیں دیندا یہ اللہ دی فوج ہے تے جیڑا اللہ دی فوج دے خلاف گل کرے سی ود اللہ پاک اپنی پکڑ نازل کرے سی چنانچہ نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی ہے خبردار میرے صحابہ دے معاملے چ اللہ تو ڈرو میرے تو بعد تنقید دا نشانہ نہ پہ بنائے انہوں نہیں تو اللہ دی پکڑے چاہوے صحابہ کرام وہ شخصیات کے نہ صرف صحابہ تے اللہ راضی ہویا بلکہ جے صحابہ دی پیروی کی تھی اللہ انہاں تے بھی راضی تھی ویندے اللہ انہاں دے واسطے بھی رضا دا اعلان کیتا ہے 11ویں سپارے دے اندر فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار ایمان دے اندر سبقت کرنا لے پہلے مہاجر تے انصار صحابہ والذین اتبعوہم بإحسان تے او لوگ جائیں انہاں صحابہ دی پیروی کی تیئے نیکی دے کمہ دے اندر ایمان دے اندر عقیدے تے نظریے دے اندر رضی اللہ عنہم انہاں سارا دے ہوتے اللہ راضی ہو گیا ورضو عنہ تے او سارے اللہ تو راضی ہو گئے اللہ صرف صحابہ تو ہی راضی نہیں بلکہ جیرا بندہ صحابہ دے طریقے تے چل سی اللہ اس بندے واسطے بھی اپنی رضا دا اعلان کر دیتا ہے تے صحابہ او شخصیات جن دے بارے اللہ فرمایا ہے انہاں دے دلاں نوں میں اللہ نے تقوی دے نال بھر دیتا ہے
اللہ خود گارنٹی پہ رہندا ہے انہاں دے واسطے تقوی دی کہ انہاں دے دل تقوی نال بھرے ہوئے ہیں۔ 26 پارہ سورۃ الحجرات دے اندر فرمایا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ، او لوگ جڑے اللہ دے رسول دے سامنے با کے اپنیاں آوازاں نو پست رکھیں، اللہ دے رسول دے سامنے اچھی آواز نال گل نہیں کریں دے، اتنا دل دے اندر احترام ہے اللہ دے نبی دا۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اے لوگ اللہ نے صاف کر دیتا ہے انہاں دے دل نو تقوی دی خاطر۔ امتحان اللہ، امتحان دا مطلب ہوتا ہے مانجنا، جنہیں گھر دے اندر کسی برتن دے وچ دودھ پاونا ہوئے، گھیو پاونا ہوئے تو انہیں نہیں بھی میلا تے گندا پیا دے وچ دودھ پلٹ دیو یا گھیو پلٹ دیو، پہلے اس برتن نو صحیح کر کے صاف کیتا ویندا ہے، رگڑ کے دھوتا ویندا ہے۔ بھئی کوئی ذرا جیا بھی گند ہویا نا اگر برتن دے وچ تے دودھ پایا گیا تو دودھ پھٹ ویسی۔ کئی دفعہ بندہ بے احتیاطی کرے چا تے خالی ہلکا جا پانی مار کے برتن وچ دودھ پاوے چا، دودھ پھٹ ویندا ہے۔ کیوں؟ وہ برتن خراب پہ آئی، صحیح دھوتا ہویا کون آئی، نہ صحیح دھوئن دی وجہ تو دودھ دے وچ برتن دے اندر جیڑی کوئی گندگی آئی اس دی بو چڑھ گئی ہے تے دودھ خراب تھی گئی ہے۔ تے دودھ پاونا ہے تو برتن نو صحیح کر کے دھوتا ویندا ہے، مانجھا ویندا ہے۔ اللہ نے فرمایا ان یار صحابہ انہاں دے دلاں نو میں اللہ نے صحیح کر کے مانجھا ہے، جو تقوی پاونا آئی دل دے وچ تے تقوی تاں دے جو دل بالکل صاف ہو سی تاں میں اللہ نے صحیح کر کے انہاں دے دلاں نو مانجھ کے صاف کر کے تے بات دل دے وچ تقوی پائے ہے۔ جے جیندے دل دے وچ اللہ پیاد ہے میں تقوی پا دیتا ہے دلاں نو صاف کر کے تے کل کلاں دا کوئی مولوی 15ویں صدی دا کوئی مولوی آ کے آکھے، کوئی انسان کوئی بندہ آ کے آکھے نہیں جی انہاں دے دلاں چ دکھلاوا ہے، ریاکاری ہے، تقوی کو نہیں، اللہ فرمائے تقوی دے نال بھر دیتے انہاں دے دل۔ جڑے لوگ صحابہ دے نال حسد کریں نے، صحابہ نال بغض رکھیں نے، صحابہ تو ساڑ رکھیں نے، صحابہ تے اعتراض کریں نے، ایک اج دی گل نہیں، صحابہ دے دور وچ منافق بھی یہ کام کرنے ہن، انہاں نو بھی صحابہ نال حسد ہوندا آئی، انہی دی شاناں تے مقامات کیوں بیان ہوندے، انہاں دا کردار کیوں ہر ٹائم قرآن وچ بیان ہوندا ہے، انہاں دیاں کیوں صفتاں ہر ٹائم بیان ہونیاں۔ وَإِذَا خَلَوْا عَضُّوا عَلَيْكُمُ الْأَنَامِلَ مِنَ الْغَيْظِ، اللہ پاک نے فرمایا اے صحابہ اے منافق جلے توارے تو وکھرے تھینن توارے تے ساڑ کڑھینن، اپنی انگلیاں نو چک پہنن کوڑ دی وجہ تو بھئی انہاں نو کیوں اتنا مقام تے مرتبہ ملے، اے میرے پیغمبر اے جڑے تیرے صحابہ دے نال ساڑ پہ رکھینن، حسد پہ کرینن، نفرت پہ کرینن، قل انہاں نو آکھو موتو بغیظکم، اپنے غصے دے وچ مرو، مرو پرے اپنے سے غصے نال، یعنی مردے رہو تو سائیں یار سڑدے راسو تے سڑدے سڑدے مر ویسو، صحابہ دی شان تے مقام میں اللہ گھٹ نہ تھیوں دے سا۔ صحابہ او شخصیات جن دے بارے اللہ نے فرمایا کہ میں اللہ نے آپ انہاں دے دلاں دے وچ ایمان نو پکا کر دیتا ہے، ایمان نو بھر دیتا ہے۔ 28 سپارے دے اندر سورۃ المجادلہ دے اندر فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان، یہ لوگ او لوگ کتب فی قلوبہم الایمان کہ انہاں دے دلاں دے اندر اللہ نے ایمان نو پکا کر دیتا ہے، وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ تے اپنی خصوصی نصرت و مدد دے نال اللہ نے انہاں نو قوت عطا کیتی ہے۔ صحابہ دی تاریخ نو دیکھو کیسے کیسے مقامات آئیں، کیسے کیسے موقع آئیں تے اللہ دیاں غیبی مدداں انہاں نال شامل حال رہیاں۔ تھوڑی جی تعداد تے سامنے کافران دی کتنی بڑی تعداد ہوندی آئی، اللہ دی طرفوں غیبی مدد آوی دی ہے۔
اللہ نے دل وچ ایمان پکا کر دیتا ہے. اولئک هم المؤمنون حقا. سورہ انفال دے اندر اللہ نے فرمایا اے پکے ٹھکے مومن ہیں. اللہ انہاں دے ایمان دی گارنٹی پہ دیندا ہے. میرے تورے ایمان دی کوئی گارنٹی کو نہیں. میں اپنے آپ نو ایماندار سمجھینا اپنے علم مطابق, تساں اپنے آپ نو ایماندار سمجھیندے ہو اپنے علم مطابق. اللہ معاف کرے, اللہ معاف کرے. پتہ نہیں ساڈا ایمان اللہ دے ہاں قبول بھی ہے کہ کونا. پتہ نہیں اساں جڑا ایمان بڑھائی ودیاں تے جڑے دے ٹنڈ دے ودیاں اگوں پتہ نہیں قبولیت بھی اس نو ملدی ہے کہ نہیں ملدی. جڑا ساڈا ایمان دے حالات ہیں تے صحابہ تو او ہیں جن دے بارے اللہ ایمان دی گارنٹی پہ دیندا ہے. انہاں دے ایمان دی تے میں اللہ دی طرفوں گارنٹی نہیں, اے تے پکے مومن ہیں. بس تے شک دی گنجائش کری رہی تے کوئی آکھے نہیں او مومن کونن, او صرف اپنے مفاد واسطے ظاہراً ایمان قبول کیتی بجیاں, دل دے وچ ایمان کونا ہی منافقت ہی معاذ اللہ انہاں دے. تو انہاں واسطے قرآن دا اوہ حکم موتو بغیظکم, مرو اپنے ساڑ دے وچ, سڑ دے رہو تے مر دے رہو. تواڈے اس گل نال اللہ صحابہ دے مقام نو گھٹ نہ تھیونڈے سی. موتو بغیظکم, مرو اپنے اس غصے دے اندر. صحابہ او شخصیات کہ اللہ تعالیٰ فرمایا انہاں دے دل ایمان دی اور نیک اعمال دی محبت میں اللہ نے پا دیتی ہے, کفر اور گناہ دی نفرت پا دیتی ہے. انہاں دی طبیعت وچ یہ چیز آ گئی ہے کہ گناہ تے کفر دی گل ہوے انہاں نوں نفرت آ ویندی. چنانچہ سورۃ الحجرات دے اندر فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ, اللہ نے ایمان تورے دلاں دے اندر محبوب بنا دیتا ہے. وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ, تورے دلاں دے اندر اس ایمان نو مزین کر دیتا ہے. ایمان دی محبت دلاں دے اندر آ گئی ہے. وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ, تے اے نبی دے صحابہ اللہ نے تورے دلاں دے اندر کفر دی, گناہاں تے نافرمانیاں دی نفرت بلا دیتی ہے. طبیعت ہی اللہ نے ایسی انہاں شخصیات بھی بنا دیتی کہ اللہ دی نافرمانی, کفر, گناہ اس دی نفرت آ گئی. ایک کام کرنا چنگا ہی نہیں لگتا انہاں نوں. ایمان دی محبت آ گئی جن دے بارے اللہ فرماوے انہاں دے دل وچ ایمان دی محبت آ گئی. اللہ فرماوے کہ کفر دی نفرت انہاں دے دل وچ آ گئی, گناہ دی نفرت آ گئی. تے کوئی بندہ بعد آکھے نہیں میں نہ منیندا, او تا نبی تو بعد اپنے دین تو پھر گئے ہیں, او تا دنیا دی محبت چاہ گئے ہیں. اللہ سچ ہے, ایک جھوٹ ہے. اس نو نبی دے صحابہ نال بغض موتو بغیظکم, تو سڑ تے مر ودا اپنے ساڑ دے اندر. صحابہ او شخصیات جے اللہ دے دین دی خاطر اپنا گھر بار, اپنا وطن, اپنا مال دولت لٹایا ہے. اللہ دی رضا دی خاطر اپنا سب کچھ قربان کیتا ہے, اور ہمیشہ دوجے مسلمان نو اپنے اتے ترجیح دیتی ہے کہ میری خیر ہے, میرا بھرا او کہ نہیں کہ اوق تے پریشانی چ نہ ہوئے. ایسے جذبات رکھن والے, ایسا کردار رکھن والے او صحابہ اللہ رب العزت نے انہاں دی شان بیان کی تھی سورۃ الحشر دے اندر. فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم, او فقراء مہاجر صحابہ جنوں اپنے گھراں دے وچوں کڈ دتا گیا, جن دے کولوں مال دولت انہاں دا کھس دتا گیا. یبتغون فضلا من اللہ ورضوانا, انہاں اے سب کچھ قربانی دیتی اللہ دی رضا واسطے. وینصرون اللہ ورسولا, تے انہاں دی نیت ہے اللہ دے دین تے اللہ دے نبی دی مدد کرن دی. اولئک هم الصادقون, اللہ نے فرمایا اے اپنی نیت دے اندر سچے. انہاں جس مقصد واسطے, جس نیت واسطے قربانی دیتی ہے, اللہ دے میں انہاں دی یہ نیت قبول کر گئی ہے, میں انہاں دی نیت دی گارنٹی دینا اے سچی نیت نال پہ کریں دے ہیں.
والذین تبوأوا الدار والایمان من قبلہم، تے او انصار صحابہ جے مدینہ دے اندر دار الہجرت دے اندر رہائش رکھی ہوئی ہے تے انہاں نے بھی انہاں تو پہلے ایمان قبول کر چھوڑائی، یحبون من ہاجر الیہم، جیرے صحابہ مکہ چو ہجرت کر کے انہاں نہیں بیندے پین، انہاں دے دل تنگ نہیں ہوندے بلکہ محبت رکھیں دن کہ سارے بھرا سارے کول پیانن، ولا یجدون فی صدورہم حاجتا مما اوتوا، تے انہاں مہاجر صحابہ نو اگر کوئی شے دتی ونجے اس دی وجہ تو انصار صحابہ دے دل وچ کوئی تنگی نہیں آندی جو انہاں نو کیوں شے ملدی پئی ہے، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ، تے اپنے اُتے اے انہاں نو ترجیح دیندن، وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، بھاویں آپ کتنے ہی محتاج کیوں نہ ہون۔ یہ انہاں دا کمال کردار، اپنے اُتے دوجاں نو ترجیح پہ دیندن بھاویں آپ نو کتنی ضرورت کیوں نہ ہوئے۔ جن دے اتنے اعلیٰ کردار تے اعلیٰ اخلاص دی اللہ پہ گارنٹی لیندے ہے۔ کوئی آکھے نہیں جی او ایمان قبول کیتی ودیان اپنے مفاد دی خاطر، تو اے بندہ جہان دا کوڑا ہے، اللہ دی گل وچ کدیں بھی کوڑ نہیں ہو سکدا۔ نبی دے صحابہ او ہن جن دے کامل اوصاف دی اللہ پاک نے گواہیاں دتیاں۔ سورۃ الفتح دے آخر تے اللہ رب العزت نے صحابہ دے اوصاف نو بیان کیتا ہے، فرمایا محمد الرسول اللہ، محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول، پہلے محمد صلی اللہ علیہ وسلم دی رسالت نو بیان فرمایا تے وقت صحابہ دا ذکر کیتا، یعنی جنہیں اللہ نے اپنے نبیاں دے وچوں چن کے محمد صلی اللہ علیہ وسلم بنایا ہے، ان یار اللہ نے اپنی مخلوق وچوں چن کے محمد دے صحابہ بنائے۔ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار، اور جیرے محمد صلی اللہ علیہ وسلم دے ساتھین او کافراں تے بڑے سختن، رحماء بینہم، تے آپس دے اندر بڑے رحم دلن، آپس ایک دوجے نال بڑا رحم تے محبت کریں دین۔ اور رب دا قرآن آدھا ہے آپس اے صحابہ رحم دل ہن، محبت کریں دین، تے لوگاں دی لکھی ہوئی تاریخ کے آدھیے بھئی نبی علیہ السلام دی وفات تو بعد سارے ایک دوجے نال بھڑ دے ودیاں، نبی دی وفات تو بعد وہ سارے ایک دوجے نال بھڑ دے ودیاں، اپنی حکومت چاہدیاں، ایک آدھائی میری حکومت ہوئے تے دوجا آدھائی میری حکومت ہوئے۔ اللہ دا قرآن آدھے انہاں دی آپس وچ محبت آئی، وہ کافراں دے خلاف سختی کریں دیاں تے آپس وچ محبت رحم دلی رکھیں دیاں، تے انساناں دی لکھی ہوئی تاریخ آدھیے کہ وہ آپس وچ ایک دوجے نوں مریں دے ہن۔ میرا تے ایمان ہے قرآن سچا ہے، لکھی ہوئی ساریاں گلاں پوریاں۔ قرآن دی گل جے لے آ گئی، سانو ضرورت کے لیے کہ اساں کہیں انسان دی لکھی ہوئی گل تے اعتماد کراں، فلانا آدھا پہ آئے، فلانا کون ہے آکھن والا، اس دی کی حیثیت ہے رب دے قرآن دے مقابلے، جے لے رب انہاں دے بارے گارنٹی دے دیتی ہے، گل ہی ختم ہو گئی۔ رحماء بینہم، آپس دے اندر بڑے رحم دلن، تراہم رکعن سجدا، تو انہاں نو دیکھ سی رکوع سجدے دے اندر عرب دیاں عبادتاں پہ کریں، یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ دا فضل تے اللہ دی رضا چاہن، سیماہم فی وجوہہم من اثر السجود، انہاں دے چہرے دے اندر انہاں دے سجدے دے نشان موجود ہیں، یعنی عبادت کریں تے او عبادت دی نورانیت انہاں دے چہرے تو نظر آسی۔ بندہ نیکیاں کرے تو نیکی دی نورانیت چہرے تو نظر آندی ہے، پتہ لگتا ہے اے بندہ نیک بندہ ہے، تے بندہ بد کردار ہوئے تو اس دی نحوست چہرے تو پتہ لگتی ہے۔ اللہ نے فرمایا انہاں دی تو ایسے نیک ہیں کہ انہاں دے چہرے تے بھی اللہ نے نورانیت پیدا کر دیتی ہے، انہاں دی نیکیاں دے اثرات انہاں دے چہرے تو نظر آسن۔ ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل، انہاں دی مثال اللہ نے تورات وچ بھی بیان کیتی ہے تے انجیل دے اندر بھی بیان کیتی ہے۔
یعنی صحابہ او شخصیات ہیں کہ صرف قرآن ذکر نہیں، اللہ نے موسیٰ علیہ السلام تے نازل ہونے والی کتاب تورات وچ بھی صحابہ دے ذکر کیتے ہیں، عیسیٰ علیہ السلام تے نازل ہونے والی کتاب انجیل دے اندر بھی صحابہ دے ذکر ہویا کہ آخری نبی ہو سی اور اس نبی دے منن والے صحابہ ہو سن دا اے مقام تے کردار ہو سی جن دے تذکرے اللہ پاک نے پہلے نبیاں دیاں کتاباں چ کیتے ہیں۔ آج 2% دا بندہ اٹھی کے آ کے مینوں نہ تے اعتراض ہے، اس دی کیڑی حیثیت ہے کہ صحابہ تے اعتراض کر۔ فرمایا کزرین، صحابہ دی مثال اس کھیتی دی طرح ہے، اخرج شطأہ، جیری کھیتی زمین چو نکل دیے اپنی قوم پلتے اپنا تنا کڑھیں دیے، فآزرہ تے وقت کجرے ہاڑے گزر دین تے کھیتی مضبوط ہوویں دیے، تنا مضبوط ہوویں دے، فاستغلظا تے موٹا ہوویں دے تنا، فاستوى علی سوقی تے او کھیتی اپنے ناڑ دے اتے اپنے تنے دے اتے مضبوطی نال کھلوویں دیے، یعجب الزراع تے جیرے زمینداراں نے او کھیتی راضی آئی اپنی فصل نو دیکھ کے خوش ہونن، اساں محنت کیتی آئی او کیڑی سونی فصل تھئی کھلوتی ہے، زمیندار خوش تھیندا کہ نہیں تھیندا؟ تھیندا ہے۔ اللہ پاک نے فرمایا صحابہ دی مثال کھیتی دی طرح ہے، جن زمیندار فصل رہیندا ہے، فصل تھیندی ہے تے خوش تھیندا ہے، ان یار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محنت کیتی ہے، آپ دی محنت نال پہلے ایک صحابی بنے، وقت 2 صحابی بنے، 10 بنے، 20 بنے، 100 بنے، 1000 بنے، آج او تعداد کتھے پہنچ گئی ہے، مضبوط طاقتور جماعت بن گئی ہے، تے ہن نبی اپنے صحابہ نو دیکھ کے خوش تھیندا ہے کہ میری محنت اے میری محنت ہے، او میں ایک تو شروع کیتا ہی تے آج کتنی تعداد ہو گئی ہے کہ دنیا مقابلہ نہیں کر سکتی۔ ایک او ٹائم ہی ہر ایرا غیرہ پیا وٹے مریندا ہے، ہر ایرا غیرہ پیا گلاں کریندا ہے، تے آج او ٹائم ہے کہ کوئی سامنے نہیں کھلو سکدا۔ محمد صلی اللہ علیہ وسلم پہ خوش تھینے تے اس دے مقابلے فرمایا لے یغیظ بہم الکفار، کافر پہ انہاں تو سڑ دین۔ کون سڑ دے پین؟ کافر پہ نہ تو سڑ دے ہیں۔ صحابہ نو دیکھ کے نبی خوش تھیندے تے کافر نو دیکھ کے سڑ دے پے ہیں۔ انہیں نبی خوش تھیندے ان یار اسائیں نبی نو منن والے ہاں، اسائیں صحابہ تو خوش تھیندے ہاں، اسائیں صحابہ دے کارنامے سن کے خوش تھیندے ہاں، صحابہ دا مقام سن کے پڑھ کے خوش تھیندے ہاں۔ تے جیرا نبی دے صحابہ نال بغض رکھے، اللہ نے فرمایا لے یغیظ بہم الکفار، میں صحابہ نو مقام تے مرتبہ دتا ہی اس وجہ تو ہے جو کافر دیکھن تے سڑن گا دے۔ حضرت امام ابو زرع رحمہ اللہ فرمانے جیرا صحابہ تو ساڑ رکھیں دے او زندگی کے، کیونکہ اللہ دا قرآن حق ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم حق ہیں، اساڑے تک قرآن بھی پہنچایا تھا صحابہ نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت بھی پہنچائی تھا صحابہ نے، اگر وچالے صحابہ تے اعتراض آ گیا تو قرآن تے بھی اعتراض ہے۔ کوئی کوڑا تے بے ایمان بندہ گل کرے اس دی گل تے اعتبار کو نہیں ہوندا، بھائی گل کرنے والا پتہ نہیں کون ہے، سانو اے بندہ بے اعتبار ہے، سانو اس دی گل دا اعتبار کو نہیں، باویں کتنی چنگی تے سونی گل پہ کریندا ہوے منن واسطے کوئی تیار نہیں تھیندا۔ اگر صحابہ تے اعتراض آ گیا ہے تو بات قرآن بھی تا صحابہ آندا ہے، اساڑے تک صحابہ پہنچایا ہے، بات اعتراض ایتھے بھی آوے سی، پتہ نہیں اے اوہ قرآن پہنچایا نے کہ وچے کہ تھائیں کوئی ہور ولاقہ دے گیا۔ نبی دی سنت بھی اعتراض آ گیا کہ پتہ نہیں واقعی نبی دی اصل سنت پہنچائی نے کہ اپنے کولو بنا کے سارے تک گھنا ہے۔ اگر صحابہ تے اعتراض آسی تو قرآن تے بھی اعتراض تے نبی تے بھی اعتراض بن گئے سی۔ اس واسطے امام ابو زرع رحمہ اللہ فرمائے جرا صحابہ تے اعتراض کریں دے زندگی کے، کیونکہ اس دا اللہ دے قرآن اور نبی تے بھی اعتراض آ کھلوندا ہے اور او قرآن اور نبی تے شک پہ پویندا ہے۔ صحابہ نو اللہ نے ایمان دا معیار بنایا، ایمان تاں قابل قبول ہو سی جو صحابہ دے ایمان دی طرح ہو سی تا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، فرمایا اے لوگو جس طرح صحابہ نے ایمان آندا ہے تساں بھی اسی طرح ایمان آنے سو تاں ہدایت یافتہ ہو سو۔
آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دے اندر 72 فرقے بنے ہیں، میری امت دے اندر 73 بن سن تے نجات صرف ہکے نو مل سی۔ صحابہ نے پوچھا من ہم یا رسول اللہ، اے اللہ دے رسولو نجات یافتہ کیڑا فرقہ ہو سی؟ فرمایا ما انا علیہ و اصحابی، او فرقہ جیرا انہاں طریقہ نو اختیار کرے سی جیرے طریقے تے میں محمد ہاں تے میرے صحابہ ہیں، یعنی صحابہ دے طریقے تے جیرا چل سی اوہ نجات چاسی، ایمان دا معیار تے جیرا صحابہ نال بغض رکھے۔ اللہ نے فرمایا ہائی صحابہ دی طرح ایمان آنو، منافقاں آکا کیا اساں بے وقوف لوگاں ایمان آنا ہے؟ صحابہ بے وقوف ہیں۔ قالوا انؤمن کما آمن السفہاء، اللہ نے فرمایا الا انہم هم السفہاء، اے صحابہ نو بے وقوف آکھن والے خود بے وقوف ہیں۔ یعنی اللہ نے ایک اصول تے قانون دس دیتا، میرے نبی دے صحابہ دے خلاف جیرا جنہیں زبان استعمال کرے اس واسطے ولدہ جواب ہی انہیں آر بندا ہے۔ انہاں صحابہ نو بے وقوف آکھا، اللہ نے آکھا تساں آپ بے وقوف ہو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم، میرے نبی دے صحابہ نو جیرا برا بلا آکھے تو ساں دیکھو تو اس دے لعنت بھیجو، آکھو تیرے شر تے اللہ دی لعنت ہوئے، بلکہ جیرا خاموش راوے بدعات اور فتنے ظاہر ہون، نبی دے صحابہ نو گالیاں کڑیاں ونجون تے ایک علم رکھن والا بندہ چپ چڑاک پیا ہوئے تے نبی علیہ السلام اس تے بھی لعنت کی تھی۔ فرمایا اذا حدث فی امت البدع، جس وقت میری امت دے اندر بدعات اور فتنے ظاہر ہو ونجون، وشتم اصحابی، میرے صحابہ نو گالیاں کڑیاں ونجون، فلیظہر العالم علمہ، بات اس ٹائم عالم نو چاہیے اپنے علم نو ظاہر کرے، بدعات دے خلاف بولے، صحابہ دے خلاف برا بلا آکھن والا دے خلاف بولے، صحابہ دا دفاع کرے۔ ومن لم یفعل ذلک منہم، جیرا انہیں نہ کرے سی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، اس تے اللہ دی بھی لعنت ہو سی، فرشتہ دی بھی لعنت ہو سی، تمام لوگاں دی لعنت ہو سی۔ صحابہ دا دفاع کرنا اے بھی ضروری تے فرض ہے۔ اور جس طرح پہلے گل کی تھی کہ صحابہ دے معاملے شہد دی مکھی بننا ہے، یعنی قرآن دی روشنی صحابہ دا مقام دیکھنا ہے، قرآن صحابہ دے بارے کی آدھا پہ ہے، کیونکہ قرآن دی کسی آیت کوئی شک شبہ کو نہیں، لوکاں دی لکھی ہوئی گلاں اور تاریخاں جھوٹ تے مبنی ہو سکدیاں، لوکاں دی لکھی ہوئی گلاں جو تے ایمان آن کے صحابہ نو نہیں تولنا، صحابہ دے مقام نو دیکھنا ہے تو قرآن نو دیکھنا ہے۔ قرآن کے یاد ہے، قرآن جیڑی گل کر دیتی بس اسے دوتے سادہ ایمان ہے، قرآن دے خلاف پوری دنیا دی گل آ ونجے ساری دنیا کوڑی ہو سکتی ہے، قرآن دے اوتے ایمان اساں اپنا کمزور نہ کر سکتے۔ جو کوئی سنا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے۔